پچھلے دنوں ایک نوجوان 32-33 سال دا روڈ ایکسیڈنٹ اندر شدید زخمی ہویا ہے، لتاں ٹوٹ گئیاں، بازو ٹوٹ گئے، آندہ لوگو میرے پراواں نو بلاؤ، فون کیتے گئے، ماں جمے پرا آئے 3 بڑے پائی، چوکے ایمرجنسی ہسپتال پہنچایا گیا، تے رو کے آندہ اوہ ماں جمے ہو ویرو، ٹل لالو، کوشش کر لو، بچایا جاندہ جے بچا لو، انج لگ دے میری زندگی بے وفائیاں کرتی نظر آ رہی ہے، میں نہیں ہوں رہنا، لگ دے میں نہیں ہوں بچنا۔ حضرات پرا جیباں پیسیاں دی پر کے کھڑے، ڈاکٹر کوشش کر رہے، اے زخمی اپنے پراوانوان دا ویرو میری زندگی میں نو بے وفائیاں کرتی نظر آ رہی ہے، ماں جمیوں ویرو میں تو آڈے نال گل کرنا چاہنا، میریاں دل دیاں امیداں دل وچ رہ گئیاں، میرے ویرو میرے 4 بچے نے، ماں جمیوں ویرو میرے نکے نکے 4 بچے نے، سب تو چھوٹا بچہ دودھ پین والا، امی دا ماں دا دودھ پین دے، ویرو امیداں بڑیاں، آساں بڑیاں، سب کچھ دل دیاں امیداں دل وچ رہ گئیاں، زخمی رو کے اپنے ماں جمعہ ویرانو آندہ ہے، میرے اوپراو رب دا واسطہ میں تے دنیا تو جا رہا ہوں، میرے بعد میرے یتیماں دا خیال کرے آجے، میرے یتیماں دی پرورش کرے آجے، میرے یتیماں دے دکھڑے بنڈایا جے، میرے بچیاں دی کفالت کرے آجے، اے روئی جاندے اپنے بچیاں دے متعلق حسن سلوک دیاں گلہ اپنے پراوانو کئی جاندے، اللہ دا واسطہ جے میرے بچیاں نو ابو دی کمی نہ ہے، ابو والا پیار دیا جے، اور سیال کوٹ والے ہو خدا دی قسم چاچے تائیں بزرگ تے رشتہ دار جتنیاں محبتاں دے لین، سکے ابو والا پیار نہیں جے لبدا، سکے ابو والیاں محبتاں نہیں لبدیاں، میرے پرا جڑے مجمع اندر بیٹھے جنہاں دا ابو دنیا تو چلا گیا، جنہاں دا بابا دنیا تو چلا گیا، یا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا، میری طرف دیکھنا حضرات ایک گل اور بھی، اے باپ آخری ویلے بچیاں دی کنی فکر، امیاں اولاد نو کنڈا چبے ماپیاں نو برداشت نہیں، ماں باپ دن رات اولاد لی محنتاں کر دینے، سنو دھیان نال حضرات میں جڑے جملے سنا رہے ہیں جملے مکمل کریں، جدو یتیمہ کل خبر پہنچی ہوئے گی تو اڈائے ابو روڈ ایکسیڈنٹ اندر فوت ہو گیا، بچیاں دے دل تے کی بنی ہوئے گی، تیاں پتر ہوندے جدوں باپ ٹر جاندے نے، تیاں پتر ہوندے جدوں باپ ٹر جاندے نے، لوکی یتیم آکھن دل گھبراندے نے، حوصلے یتیماں دے تو آپے ودھاویں ربا، باپ دا وچھوڑا تو کسی نو نہ پاویں ربا۔ حضرات اگلا جملہ بھی سنو، بچے باپ نال جدوں لاڈ لڑاوندے نے، بچے ابو نال جدوں لاڈ لڑاوندے نے، یتیم نمانے ہوکے لے لے روندے نے، انہاں وگدیاں آنسوانو، انہاں وگدیاں آنسوانو تو آپے سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ حضرت جابر اپنے ابو دی لاش نو ویکھ کے روئی جاندے، امیاں ان بیٹیاں دے دل تے کی گزر دی ہوئے گی، ابو دی لاش سامنے پئی ہوئی ہے، بیٹے دے دل تے کی گزر دی ہوئے گی۔ ایتھے 2 جملے اور سنانا چاہنا، ان جملے اندر بھی دکھ بڑا، ان جملے اندر بھی درد بڑا۔ حضرات ادھر میری طرف دیکھے آجے، بابلاں ورگے پیار دلا سے لب دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، باپ دے سر تے
باپ دے سر تے تیاں موجاں مار دیاں باپ دے سر تے تیاں موجاں مار دیاں ٹر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیاں اپنے ویر بھی انہاں دے آکھے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے پتر تیاں وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگتے نہیں لوگ پرائے کدی بھی نیڑے لگتے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبتے نہیں حضرت جابر ابو دی لاش دے قریب چہرہ ویکھ کے بار بار روئی جاندے نبی پاک فرماندے نے جابر حوصلہ کر جابر پیارے خدا دی قسم امام کائنات نے فرمایا و جابر دوجے لوکاں نال اللہ پاک پردے اندر گلاں کردا ہے تیرے ابو نال تے رب نے ڈائریکٹ گلاں کیتیاں نے او جابر پتہ ہی تیرے ابو نو رب نے کی فرمایا اللہ پاک فرماندے نے میرے بندے میری رضا لی گلا کٹائے ہیں میری رضا لی جان دا نظرانہ دے آئے ہیں میریاں ساریاں نعمتاں تیرے لئی جنت تیرے لئی جنت دیاں نعمتاں دس اور کی چاہیے امام کائنات فرماندے نے جابر تیرے ابو نے فرمایا اے میرے اللہ ساریاں نعمتاں میرے لئی پر عرشاں والے ربا تیرے راہ اندر لڑدا گلا کٹاں دیاں جڑا مینوں مزہ آیا ہے او مزہ جنت اندر نہیں آ رہا یا اللہ ایک واری پھر مینوں دنیا تے کل دے میں تیرے راہ اندر لڑدا شہید کر دیتا جاواں یا اللہ میرا پھر گلا کٹ دیتا جاوے اللہ پاک فرماندے نے جیڑی قربانی دے آئے میں رب نے قبول کر لئیے ہن دوبارہ جان دا میرا اصول تے قانون نہیں اے کون لوگ نے بیان لہم الجنہ جنہ جنتاں دے سودے کیتے قرآن آندا ہے فرمایا فیقتل او یغلب فسوف نعطی ہے اجرا عظیما ربا جب تک زندہ رکھیں دین اسلام تے اللہ جدو موت ہے شہادت جیسی عظیم موت نصیب فرما اچھی کہہ دو آمین کہہ دو ذرا بانگ کھڑی کر کے کہہ دو آمین حضرات انشاءاللہ اے کشمیر اندر چوتھی پیڑھی ہو گئی ہے اے شہادتاں پیش کر رہے ہیں انشاءاللہ ان شہداء دا خون بیکار رائے گا نہیں جائے گا اچھی کہہ دو انشاءاللہ کشمیر پاکستان بنے گا کہہ دو انشاءاللہ کشمیر آزاد ہوئے گا پھر کہہ دو انشاءاللہ حضرات کیونکہ کشمیری نوجوان کشمیری ماما بہنا کشمیری بزرگاں نے جس ہستی دا کلمہ پڑھیا ہے اسے ہستی دا کلمہ پاکستانیاں پڑھیا ہے امیاں جنوں جس رب نو کشمیریاں منیا اسے رب نو پاکستانیاں منیا خدا دی قسم جیڑا قبلہ پاکستانیاں دا ہے او قبلہ کشمیریاں دا ہے کشمیری درختاں دا جھکاؤ دیکھو پاکستان دی طرف کشمیری پہاڑاں دا جھکاؤ دیکھو پاکستان دی طرف کشمیری دریاواں دا رخ دیکھو پاکستان دی طرف انشاءاللہ دن دور نہیں مودی تباہ و برباد ہوئے گا دنیا دا کفر ذلیل ہوئے گا انشاءاللہ کشمیر اندر انڈیا دے اندر اسلام دا پرچم لہرائے گا پاکستان دا پرچم لہرائے گا اچھی کہہ دو انشاءاللہ پرچم لہرائے گا تو سا اظہار یکجہتی کر دیا کشمیریاں دے نالو انشاءاللہ ذرا بازو کھڑا کر کے کو انشاءاللہ قائد یوتھ فورس حافظ فیصل عبد شیخ صاحب نو میں میسج اور پیغام دینا چاہنا قائد محترم ایک اشارہ انشاءاللہ کارکنان تیار نے اللہ دے فضل و کرم دے نال حضرات یوتھ فورس کے بانی خطیب ملت کہا کرتے تھے فرمایا حضرت علامہ احسان الہی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے یوتھ فورس کے نوجوانوں نکلو
حرمت رسول کے لیے، ختم نبوت کے لیے، حرمت قرآن کے لیے نکلو، اسلام کے نفاذ کے لیے۔ یوتھ پرست کے نوجوانوں، جب تم نکلو گے کائنات تمہارے پاؤں کی آہٹ کی منتظر ہے انشاءاللہ۔ اب وہ وقت قریب ہے، اس ملک میں، اس کائنات میں رب کے قرآن کا پرچم لہرائے گا، محمد کی سچی زبان کا پرچم لہرائے گا۔ ذرا دونوں بازو چک کے جواب دیو، دونوں بازو کھڑے کر کے جواب۔ کشمیر بنے گا، کشمیریوں سے رشتہ کیا، پاکستان کا مطلب کیا؟ ذرا ایک باری بازو کھڑا، پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ حضرات ذرا میرے نہ کھڑے ہو کے جواب دیو، کشمیریوں سے رشتہ کیا؟ پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ کشمیریوں سے رشتہ کیا؟ پاک فوج سے رشتہ کیا؟ پاکستان کا مطلب کیا؟ السلام علیکم۔